میرے کملی والے دی عادت مبارکہ سی، میرے امام الانبیاء دی عادت مبارکہ سی، جدوں میں کوئی جنازہ گزردا سی میرے کملی والے کھڑے ہو جاندے سن، چاہے وہ جنازہ کسے مشرک دا ہوئے، چاہے وہ جنازہ کسے یہودی دا ہوئے، چاہے وہ جنازہ کسے مجوسی دا ہوئے، چاہے وہ جنازہ کسے نصرانی دا ہوئے، جدوں میں کوئی جنازہ گزردا سی میرے امام الانبیاء کھڑے ہو جاندے سن۔ او لوگو ویکھ لو، اے جے میرے محمد مصطفیٰ دی اسوہ حسنہ، اے جے میرے کملی والے دی سیرت، اے جے میرے محبوب دا کردار، جدوں میں کوئی جنازہ گزردا ہے میرے کملی والے ادبن کھڑے ہو جاندے نے، چاہے مسلمان ہوئے چاہے وہ غیر مسلم ہوئے۔ ایک مرتبہ یہودی دا جنازہ گزر رہا، میرے کملی والے کھڑے نہیں ہوئے، بعد جو صحابی نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی تے عادت مبارک ہے جدوں کوئی جنازہ گزردا ہے تسی کھڑے ہو جاندے ہو، آج یہودی دا جنازہ گزریا ہے تسی کھڑے نہیں ہوئے، ایدی کی وجہ ہے؟ میرے امام الانبیاء نے فرمایا او مسلمانوں سن لو، او مولوی یاسین سن لائے، او صحابہ دے تبرہ کرن والے سن لو، صحابہ دا دل بغض رکھن والے سن لو، او صحابہ نو پونکن والے سن لو، آؤ میرے محبوب دا فرمان سنو، آؤ میرے کملی والے دا فرمان سنو، آؤ حسن کائنات دا فرمان سنو، او جس نبی دی برکتوں ساری دنیا نو حسن ملیا ہے، آج او دی بات سنو، جس نبی دی برکتوں ساری کائنات نو حسن ملیا ہے، جس نبی دی برکتوں ابو بکر نو صداقت ملی ہے، جس نبی دی برکتوں عمر نو عدالت ملی ہے، جس نبی دی برکتوں عثمان نو سخاوت ملی ہے، جس نبی دی برکتوں علی نو شجاعت ملی ہے، جس نبی دی برکتوں حسن حسین جنت دے مالک بن گئے نے۔ اللہ اکبر کبیرہ، گل لمبی ہوندی جا رہی ہے۔ اللہ نے پاک پیغمبر نے فرمایا میں تاں نہیں کھلوتا، ایڑا یہودی سی جڑا جنازہ جا رہا سی اے میرے عثمان نو گالاں کڈدا ہوندا سی۔ اللہ اکبر کبیرہ، او مولوی یاسین نہ ویکھ لے، اگر تو عثمان غنی دا احترام نہیں کردا تے پکی بات انشاءاللہ کل نو کملی والے تیرا بھی احترام نہیں کرنگے۔ میرے محبوب نے فرمایا میں دے جنازے تے اس واسطے نہیں کھلوتا، میرے عثمان نو گالاں کڈدا سی، اے میرے عثمان دی حیا نہیں سی کردا، میرے عثمان دے بارے زبان درازی کردا سی، برا بھلا کہندا سی، تے جڑا میرے عثمان دی حیا نہیں کردا میں او دی بھی حیا نہیں کردا۔ او مولوی یاسین نہ سن لے، کان کھول کے سن لے، اج تو میرے نبی دے عثمان دی حیا نہیں کردا، انشاءاللہ وقت دور نہیں کل نبی بھی تیری حیا نہیں کرنگے۔ جڑا نبی دے صحابہ دی حیا کردا ہے نبی او دی حیا کردا ہے، بے حیا دی حیا نہ خدا کردا ہے نہ خدا دا مصطفیٰ کردا ہے۔